نبی کریم صلی اللہ علیہ وسلم اگر روزہ اقدس میں حیات نہیں اور سنتے نہیں تو پھر عرب علماء روزہ اقدس پر درود شریف کیوں پڑھنے دیتے ہیں؟ تو درود اتوں نہیں پڑھتا تو اتنے درود پڑھتے ہو کہ نہیں پڑھتے؟ کی عقیدہ اندر بھی سن دے اصل انہاں مولویاں بیچاراں نو درود دا معنی نہیں آندا. انہاں سب تو پہلے آکھو بھی درود دا معنی کہ اللہم گل کس نال ہے؟ اللہ نال. اس واسطے اتھے بھی کثرت نال درود پڑھ سبحان اللہ اللہ ہی اتھے بھی کثرت نال درود پڑھ. لیکن گل اتھے بھی درود دے انہاں نو حقیقت نہیں پتہ. درود تا دعا ہے تے اے دعا منگنی اللہ کو لونی. اللہ کرے یہ ترجمہ کدے درود دا آ وینا تے مسئلہ حل ہے. باقی رہ گئے عرب علماء دا فتاوا علماء بلد الحرام 1 فتاوا اللجنۃ الدائمہ 2 فتاوا اسلامیہ 3 انہاں تقریباً 7 فتاوے آ چکے ہیں جس سے چنا تو یہ مسئلہ پوچھا گئی ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم روزہ اقدس تے سلام سن دے. عرب دے سب مولویاں لکھا بالکل نہیں. الاصل ان الاموات لا يسمعون. قانون اے وے کہ مرن دے بعد کوئی نہیں سندا. قال اللہ ما انت بمسمع من فی القبور. اے ایتا لکھیاں انک لا تسمع الموتى اے لکھا. اور عرب دے علماء بلد الحرام دے فتاوا وچ اللجنۃ الدائمہ قائمہ اس وچ اے صاف لکھا 32 جلداں دا فتاوا. اسے جو لکھ دے کہ کوئی ایک حدیث بھی صحیح نہیں موجود آپ دے سنن تے نیڑو یا دور دی کسے مقام دی بھی نہیں. باقی جڑے مولوی پاکستانی پڑھ دے من صلی علیہ عند قبری عرب دے علماء لکھ دین موضوع اے اللہ دے رسول تے جھوٹ ہے. رسول اللہ دا فرمان نہیں. محدثین نے اس نو موضوع تے من گھڑت قرار دیتا ہے. یہ عرب دے علماء اپنا انہاں دا عقیدہ اے یہ. اور 5 علماء تو میں خود پوچھے آج بھی اگر کسی نے شک کے تو پھر میں جانا میرے نال آ گیا. 5 علماء جڑے عرب دن خود روزہ اقدس دے اتے والے بھی دور والے بھی انہاں سارا ایک ہی لفظ آکھا لا يسمع النبی قال اللہ انک میت و انہم میتون ما انت بمسمع من فی القبور. تے عرب والے نبی دی جڑا نہیں مندا وہ عرب والے علماء دی کی بنسی. عرب دے نبی جڑا قرآن پیش کیتا ہے ما انت بمسمع من فی القبور انک لا تسمع الموتى. اتنے اللہ الموتى ایک مفعول ذکر کیتا ہے. دوسرا چھوڑ دیتا ہے تعمیم واسطے لشیء من المسموعات. اللہ فرمائے کوئی قبر والا نہیں سندا تے کوئی چیز نہیں سندا. کوئی قبر والا نہیں سندا تے کوئی چیز نہیں سندا. ابو سعود ایویں لکھا ہے روح المعانی والے ایویں لکھا ہے لشیء من المسموعات. تے اس آیت دا معنی میری ماں عائشہ صدیقہ ایویں کیتا ہے. بخاری وچ ایویں ہے مسلم نسائی وچ ایویں ہے ہر فقہ دی کتاب اس دے وچ بھی ایویں ہے. 371 فقہ حنفی دی کتاباں وچ بھی ایویں آ وچ ہے.